رب تعالیٰ نے 11ویں سپارے دے اندر اعلان فرمایا، قیامت تک اعلان موجود ہے۔ ہن کوئی بندہ تاریخ دی من گھڑت روایت پڑھ کے گمراہ ہوندا ہے تے پیا ہوئے، ہن کوئی بندہ بدبخت تاریخ دا مطالعہ کر کے صحابہ نو تانو تشنیع بناوے تے پیا بناوے، آپ کتے دی موت مر جائے گا۔ میرے رب نے اعلان فرمایا، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان۔ رب تعالیٰ نے فرمایا انصار صحابہ نے، مہاجرین صحابہ نے کہ جنہاں نے انہاں دی پیروی کی تھی، یا اللہ انہاں دا کی نام ہے؟ رب فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب انہاں ساریاں نال راضی ہاں تے اے اپنے رب نال راضی نے۔ اے اہل سنت و جماعت دا مزاج ہے۔ اے صدیق ابو بکر نو صدیق من دے نے، عمر نو فاروق من دے نے، عثمان نو ذوالنورین من دے نے، علی نو مولا من دے نے، اے ابو بکر نو بھی منن والے نے، حضرت امیر معاویہ نو بھی منن والے نے، اے حسن نال بھی پیار کردے نے، پاک حسین نال بھی پیار کردے نے۔ اے اہل سنت دا نظریہ تے عقیدہ ہے پاک نبی دے سارے صحابہ بھی جنتی نے، پاک نبی دی آل بیت ہر فرد بھی جنتی ہے۔ آل بیت شہزادیاں نو سلام کرن والا ہے بندہ سنی بن جاندا ہے، پاک نبی دے سارے صحابہ نال پیار کرن والا بندہ سنی بن جاندا ہے۔ سنی ہوندی اصل چوئے جن دے خون صحابہ تے آل بیت دے نال بے وفائی کرنی نہ ہوئے، حلالی بندہ ہوندی ہوئے جن دے عقیدے دے اندر، جن دے جسم دے اندر، جن دے خون دے اندر، جن دے نسل دے اندر نبی دین ختم نبوت دا بھی عقیدہ ہوئے، نبی دے صحابہ دی صحابیت دا بھی پیار ہوئے تے آل بیت دے شہزادیاں نو بھی سلام ہوئے۔ اس تو اگے پیچھے بندہ تاریخ پڑھ کے ہزار کتاباں بھی کھا کے بندہ لکھاں کروڑاں حوالے دے چھڑے، جڑے نبی دے یاراں دا گستاخ ہے سنی نہیں ہو سکدا، جڑے نبی دے آل بیت دا گستاخ ہے سنی نہیں ہو سکدا۔ سنی بنن واسطے بھائیا غیرت ہونا ضروری ہے۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ خود فرما رہے ہیں لا یجتمع حبی، انج نہیں ہو سکدا اسے دل وچ علی دا پیار ہوئے، اسے ہی دل دے وچ بغض ابی بکر، اسے دل وچ ابو بکر دا بغض ہوئے، اسے دل وچ ابو بکر دے نال نفرت ہوئے، اسے دل وچ ابو بکر دا کینہ تے نفرت جمع ہوئی ہوئے۔ وَعُمَرَ فِي قَلْبِ مُؤْمِنٍ، کہ اس سے دل وچ عمر دی نال نفرت ہوئے، اس سے دل وچ عمر دا بغض ہوئے۔ حضرت مولا کائنات فرماندے نے انج نہیں ہو سکدا کہ دل ایک ہوئے، اون وچ علی دا پیار ہوئے تے ابو بکر دا بغض ہوئے، علی دا پیار ہوئے تے عمر دا بغض ہوئے۔ فرمایا مومن ہو سکدا ہے جن دے دل وچ علی دا پیار ہے تے ابو بکر دا بھی پیار شامل ہے، کہ سمجھ لگ گئی علی مومن اس بندے نو مندے نے جن دے دل وچ ابو بکر دا پیار ہوئے، جن دے دل وچ عمر دا پیار ہوئے، جن دے دل وچ علی دی محبت ہوئے، پھر بندہ مومن بندا ہے۔ جے خالی علی نال پیار کیتا نا، ابو بکر نال بغض رکھیا تے پھر علی دی محبت بھی سائیاں قبول کرنی کوئی نہیں۔ ماہ رجب المرجب شروع ہو چکے ہیں اور اس مہینے نو کئی ہستیاں دے نال نسبت حاصل ہے، یعنی اس مہینے دے اندر حضرت مولا کائنات شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ دا یوم ولادت ہے۔ 13 رجب المرجب بھی روایات آؤندہ ہے۔ 15 رجب المرجب نو حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یوم منایا جاندہ ہے۔ 22 رجب المرجب نو حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال نسبت حاصل ہے،
اور 27 رجب المرجب نو جن تسی اور میں معراج شریف دی رات دے نام دے نال یاد کرنے ہاں۔ اتنیاں نسبتاں اس ماہ نو مختلف ہستیاں دے نال حاصل ہیں، اور انشاءاللہ چونکہ اسی اہل سنت و جماعت ہاں، اور اہل سنت و جماعت دا مزاج ایسا ہے کہ جن دے اندر حضور دے صحابہ اور اہل بیت طہار دے ہر فرد دا ادب و احترام کرنا ضروری سمجھیا جاندہ ہے، اور ایسی نسبت دے نال انشاءاللہ آج کچھ ذکر حضور دے صحابہ اور حضرت مولا کائنات حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ آپ دا بارگاہ دے اندر حاضری لگواواں گے۔ دعا ہے اللہ تعالیٰ سن عمل دی توفیق عطا فرمائے۔ آندا ہوئے تے چند اشعار میرے نال مل کے پڑھیا جی۔ ساڈا دے ہیں پیر علی پاک نبی دا ویر علی، ساڈا تے ہیں پیر علی، جنہ دا پیر ہے وہ لازمی بولو، ساڈا تے ہیں علی، ساڈا تے ہیں پیر علی، ساڈا تے ہیں پیر علی۔ پیر پتہ کتنا وڈا ہے؟ پاک نبی دا ویر علی، ساڈا پیر علی پاک، تے صرف او تیرا تے میرا ہی نہیں، صرف او تیرا تے میرا ہی نہیں، صرف او تیرا تے میرا ہی نہیں، پیران دا وی پیر علی، پیران پیر علی، پیران دا وی پیر علی پاک نبی دا، علی نال بغض رکھے ایویں دون کمے آئے، علی نال بغض رکھے ایویں دون کمے آئے، اتھے تیرا حج ہندا جتھے علی جمے آئے، اتھے تیرا حج ہندا جتھے علی جمے آئے، کیوں ساڈا تے ہے پیر علی پاک نبی دا، تے منکر دے سینے دے وچ، منکر دے سینے دے وچ، منکر دے سینے دے وچ، وجدائے بن کے تیر علی، وجدائے بن کے تیر علی، وجدائے بن کے تیر علی
ساڈاتے ہیں پیر علی ساڈا بابا سے بلند ساڈاتے ہیں علی پاک نبی دا اور میرے علی ہے حب نبی میرے علی ہے حب نبی اور حب نبی ہے میرے علی میرے علی ہے حب نبی حب نبی ہے میرے علی میرے علی دا میرے علی دا وی پیر علی میرے علی دا وی پیر علی ساڈاتے ہیں علی ساڈاتے ہیں پیر علی ساڈاتے ہیں اے درو دیوار نو گواہ بنا کے دسیے ساڈا کرامن کاتبین جو جملہ منہ وچوں نکلدا ہے لکھ لیندے نے اے فرشتے لکھ رہے نے اے بندہ کہہ رہا ہے ساڈا پیر علی پاک نبی دا اللہ اکبر اللہ رب العزت اہل بیت اطہار دی محبت ہر کلمہ پڑھنے آلے نو پہلے نالوں زیادہ نصیب فرمائے کیونکہ بندہ مسلمان ہندے ہی ادوں پکا جدو کلمہ حضور دا پڑھ ہے تے پیار نبی دے صحابہ تے اہل بیت نال کردا ہے جتنی دیر تک ان ہستیاں دا ادب و احترام بندے دے سینے دے اندر دل دے اندر پیدا نہ ہوئے تو ایمان اللہ قبول نہیں فرماتا اللہ اکبر اور اے میری خطابت دا جملہ نہ سمجھے الموجم الاوسط دے اندر امام تبرانی نے نقل فرمایا 3920 نمبر روایت ہے یعنی 3920 اس روایت کا نمبر ہے امام تبرانی نے موجم الاوسط دے اندر نقل فرمایا آپ فرماندے نے کہ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ نے خود لوگانوں دسے ہے کون دسے ہے مولا علی رضی اللہ تعالی عنہ ایک قوم ہے نا جیڑی حضرت علی آندھی ہے انہوں نے مولا علی آکھیا تکلیف ہوندی جی اہل سنت و جماعت دا مزاج علی نو مولا من دینے تے ابو بکر نو صدیق من دینے یہ مزاج اللہ نے اہل سنت و جماعت نو عطا فرمائے حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ آپ خود فرما دینے لا یجتمع حبی وبغض ابی بکر وعمر فی قلب مؤمن حضرت مولا کائنات رضی اللہ تعالیٰ فرما دینے دنیا والے ہو اے میرا جملہ میری گل دھیان نال سن لیا جے سمجھ لیا جے تے یاد کر لیا جے جتھے دل کیتا چیک کرن تے چیک کر لیا جے یا علی کی جملہ ہے حضرت مولا کائنات فرما دینے لا یجتمع حبی انج نہیں ہو سکتا بجڑا بندہ ہوئے مومن کلمہ پڑھن والا ہوئے ان دے دل وچ میں علی دی محبت ہوئے تے نال ابو بکر دا بغض ہوئے
انج ہو سکتا. ایک کون کہہ رہے ہیں؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ خود فرما رہے ہیں لا یجتمع حبی، انج نہیں ہو سکتا اسے دل وچ علی دا پیار ہوئے، اسے ہی دل دے وچ بغض ابی بکر، اسے دل وچ ابو بکر دا بغض ہوئے، اسے دل وچ ابو بکر دے نال نفرت ہوئے، اسے دل وچ ابو بکر دا کینہ تے نفرت جمع ہوئی ہوئے. وَعُمَرَ فِي قَلْبِ مُؤْمِنٍ، تے اسے دل وچ عمر دی نال نفرت ہوئے، اسے دل وچ عمر دا بغض ہوئے. حضرت مولا کائنات فرماندے نے انج نہیں ہو سکتا کہ دل ایک ہوئے، اون وچ علی دا پیار ہوئے تے ابو بکر دا بغض ہوئے، علی دا پیار ہوئے تے عمر دا بغض ہوئے. فرمایا مومن ہو سکتا ہے جن دے دل وچ علی دا پیار ہے تے ابو بکر دا بھی پیار شامل ہے. جو اس دل وچ علی دا پیار ہے تے عمر دا بھی پیار اس دل وچ ہوئے گا تے بندہ پکا مومن بندا ہے. پتہ لگ گیا حضرت علی نے آپ دس دیتا. امام طبرانی نے موجم الاوسط دے اندر ایک روایت نقل کر چھڈی کہ سمجھ لگ گئی علی مومن اس بندے نو مندے نے جن دے دل وچ ابو بکر دا پیار ہوئے، جن دے دل وچ عمر دا پیار ہوئے، جن دے دل وچ علی دی محبت ہوئے، پھر بندہ مومن بندا ہے. خالی علی علی آکھیاں بندہ علی آلہ نہیں بندا. علی بندہ والا ادو بندا ہے جدو بندہ علی نو مولا مننے تے ابو بکر نو صدیق مننے تے عمر نو فاروق مننے. حضرت عمر فرماندے نے، حضرت علی فرماندے نے اس وقت بندہ پکا مومن بندا ہے جدو ہکو دل نبی دے سارے صحابہ دا پیار اکٹھا ہو جائے. انج کیویں ہو سکتا ہے؟ اس سے بانڈے تسی نجاست پا دیو تے مڑو سے بانڈے دودھ پا کے پی لو. سیانے بندے آندے نے نا دودھ اللہ دا نور ہوندا ہے. ان برتن ایک کے ان دے چی تسی شراب دے 4 قطرے داخل کر لو جیڑی پلید ہوندی ہے، نجس ہوندی ہے، تے ان دے وچ دودھ شامل کر کے پی لو. فرمایا انج نہیں ہو سکتا او دودھ والا کم بھی نجیس تے نپاک تے پلید ہو جائے گا. جے خالی علی نال پیار کیتا نا، ابو بکر نال بغض رکھیا تے پھر علی دی محبت بھی سائیاں قبول کرنی کوئی نہیں. کیونکہ دل ایک کے او اللہ نے اپنے نبی تے نبی دے یاران دے پیار آستے پیدا فرمایا. دل دو ہوندے تے گل منن والی آ مندا ہے آ کو نہیں مندا. سینے چ دل 2-3 ہوندے تے پتہ لگدا آ دل آندا ہے من لے، ادلا آندا ہے نہ من. اللہ دل پیدا اکو فرمایا ہے اور وہ پیدا اللہ فرمایا ہے رب دے نبی تے نبی دے صحابہ تے اہل بیت نال پیار کرن واسطے. اللہ اکبر کبیرہ. صحابہ دی عظمت و مقام اور صحابہ دی شان کیا کہنے. بندہ حیران ہو جاندہ ہے صحابہ نو کنہ نبی دے نال پیار سے. حضور علیہ السلام دے صحابہ المستدرک علی الصحیحین 4866 یہ روایت دا نمبر ہے. حضور علیہ السلام دے صحابہ دا انداز محبت کیا ہے. حضرت سلیمان بن ابان رحمت اللہ علیہ آپ روایت کر دیں. آپ فرماندے نے بدر دا موقع ہے، جنگ بدر واقع ہون لگ گئے تے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر ہوئے جنہ دا نام سی حضرت خیسمہ بن حارث. توجہ ہے، ان صحابہ نہیں بنے بٹھاٹ بھی لے لیا نے، بیٹھے بھی رہے نے تے اللہ جنت بھی دے چھڈیے کچھ جو نہ کیتا ہے. آئے تسی آویندے ہو جتھے کڑک منجی ہوئے ہوتے سائیں لاٹریاں کٹ دینے جی، جتھے کو ٹریکٹر خریدنا ہوئے یا پیسے تے جائیداد دا روڑا ہوئے ہوتے قرآن اندازی ہوندی ہے. بس سکیم والا ٹریکٹر ہون دینا ہے، گڈی ہون دینی ہے، سولر دیاں پلیٹا ہون دینیاں نے، سکیم لگ رہی ہے، قرآن اندازی ہو رہی ہے. میں کہ پیسے تے دولت آستے قرآن اندازی ہوندی تساں ویکھیے، موت نو سینے لان والی قرآن اندازی نہیں ویکھی.
اج تک تسی اپنی زندگی نہیں دس سکتے میں فلاں بندے نو ویکھیا ہے تو وہ بندہ اپنی جان دین واسطے قرآن اندازی کروا رہے، ایک آندا ہے میں جان دینی ہے، دوجا آندا ہے میں جان دینی ہے، تیسرا آندا ہے میں جان قربان کرنی ہے۔ تو سائیاں آکھیا جی انج دی گل ہے تو قرآن اندازی کر لو، قرآن اندازی کر لو۔ میں اپنی جان دا نظرانہ کون پیش کرنا ہے؟ جنگ بدر تو پہلے حضرت خیسمہ بن حارث اے باپ نے تو انہاں دا بیٹا ہے حضرت سعد بن خیسمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن باپ حضرت خیسمہ فرماندے نے کہ بدر وچ میں جانا ہے، توجہ ہے؟ آپ دے بیٹے حضرت سعد بن خیسمہ فرماندے نے کہ نہیں ابا جی بدر وچ میں جانا ہے، بدر وچ باپ آندا میں جانا ہے تے بیٹا آندا میں جانا ہے۔ گل ٹردی ٹردی چلدی چلدی حضور علیہ السلام دی بارگاہ دے اندر پہنچ گئی تے آمینہ دے لال نے فرمایا ایک بدر جائے تے دوجا اپنے گھر والیاں دا خیال کرے، دوویں نہ جاؤ، یا باپ گھر روے تے پتر چلا جائے، یا پتر گھر روے تے باپ چلا جائے۔ اللہ اکبر۔ باپ اپنے بیٹے نو پتہ کیا کیا؟ حضرت خیسمہ فرماندے نے بیٹا سعد میں باپ ہاں تے میرا دل کرتا ہے مینوں جان دے، تو میرا پتر ہے، تو گھر رہو، گھر والے دا خیال رکھی، مینوں بدر دے اندر جا کے جام شہادت نوش کرن دے۔ بیٹے دا جواب سنیا جائے۔ حضرت سعد فرماندے نے لو کان غیر الجنہ لأثرتک بھی انی لأرجو الشہادتا فی وجہی ھذا۔ حضرت سعد اپنے باپ دے سامنے عرض کر دینے ابا جی جے گل جنت دی نہ ہوندی نا تے مڑ میں ترجیح تانوں دے چھڈنی ہے، جے گل جنت دی نہ ہوندی کوئی اور عمل ہوندا تے پھر میں آکھنا باپ جو ہے تے جا تو چلا جا، میں نہیں جاندا تے ابا جی گل جنت دیئے میرے دل دے اندر شہادت حاصل کرن دا، شہید ہون دا جذبہ بھریا پیا ہے، میں نو اجازت دیو میں جانا چاہنا۔ جدو فیصلہ نہیں ہوندا پیا کہ آمینہ دے لال نے فرمایا پیو پتر رل کے تے قرآن اندازی کر لو، جن دے نا تے قرآن نکل آیا او بدر شامل ہو جائے گا۔ ہائے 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 ہائے، آج زمینہ لین لگیاں قرآن اندازی ہو رہی، پلاٹ لین لگیاں، دو براواں حصہ ونڈنا ہوئے تے قرآن اندازی ہو رہی جی، پلاٹا تے مکانہ تے دکانہ تے قرآن اندازی ہو رہی ہے۔ میں کہا رب کعبہ دی قسم ہے، سورج نے منظر پہلی باری ویکھیا ہونے، آسمان نے منظر پہلی باری ویکھیا ہونے، زمین حیران ہوگی ہونی ہے۔ او فرشتے جنہ اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے یا اللہ بندہ پیدا کر کے کی کرنی، اے فتنہ کرے گا، اے فساد پھیلاوے گا، اسی تیری عبادت کرنا آستے کافیاں۔ تے رب تعالیٰ نے فرمایا اے میرے فرشتیوں عالم ما لا تعلمون، جو میں جاننا تسی نہیں جان دے۔ او فرشتیاں بھی وہ تو کان جوڑے ہونگے، گل دا تے سانو نایا پتا کہ شہید ہونا آستے بھی قرآن اندازی ہوئے گی، شہادت حاصل کرنا آستے بھی قرآن اندازی ہوئے گی۔ تے آمینہ دے لال نے فرمایا قرآن اندازی کر لو، اے صحابہ ہیں جن کی صبح شام عید ہوتی ہے۔ اللہ اکبر، قرآن اندازی ہوئی تو قرآن نکل آیا بیٹے دے نام دا، قرآن نکل آیا حضرت سعد بن خیسمہ دے نام دا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ بدر چ گئے تے بدر جا کے جنگ کردیاں آپ نو اللہ نے شہادت دا رتبہ عطا فرمایا، حضرت سعد شہید ہو گئے۔ باپ دا شہید ہونا لا جذبہ ختم نہیں ہویا، کام نہیں ہویا، ایک سال گزرے تے غزوہ احد آ گئے، ایک سال تو بعد اس غزوہ احد دے اندر باپ بھی اپنی جان دا نظرانہ حضور دی بارگاہ وچ پیش کر سکے۔ آہن صحابہ جنہ دے بارے
رب تعالیٰ نے 11ویں سپارے دے اندر اعلان فرمایا قیامت تک اعلان موجود ہے ہن کوئی بندہ تاریخ دی من گھڑت روایت پڑھ کے گمراہ ہوندا ہے تے پیا ہوئے ہن کوئی بندہ بدبخت تاریخ دا مطالعہ کر کے صحابہ نو تانو تشنیع بناوے تے پیا بناوے آپ پہ کتے دی موت مر جائے گا میرے رب نے اعلان فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رب تعالیٰ نے فرمایا انصار صحابہ نے مہاجرین صحابہ نے کہ جنہاں نے انہاں دی پیروی کی تھی یا اللہ انہاں دا کی نام ہے رب فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ میں رب انہاں ساریاں نال راضی ہاں تے اے اپنے رب نال راضی نے جدو جان دا نظرانہ پیش کرن دا بھی قرآن دازی ہون لگ پوے تے پھر اللہ تعالیٰ اعلان فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماندا ہے میرے بندیاں سن لو قیامت تک واسطے لوگ یاد کر لین رب اعلان فرما رہے ہیں قرآن دے اندر میں اپنے نبی دے سارے صحابہ نال راضی ہاں تے نبی دے صحابہ اپنے رب نال راضی نے اور جنہاں نال رب راضی ہے جنہاں نال آمینہ دے لال راضی نے اللہ اکبر صحابہ دے مشاجرات کوئی آج نہیں ہوئے ساڑھے بزرگاں نے فیصلہ کر دیتا ہے اگر کوئی تاریخ دا تنو واقعہ مل دے تو اس واقعے دی قرآن دے سامنے ویلیو ہے قرآن دا پہلا نمبر ہے قرآن ہے اللہ اپنے صحاب نبی دے صحابہ نال راضی ہون دا اعلان کیتا ہے تو انہاں نال رب بھی راضی ہے تو رب دا نبی بھی راضی ہے اللہ اکبر کبیرہ حضور علیہ السلام دے پیارے صحابی حضرت مولا کائنات مولا علی رضی اللہ تعالیٰ نے آپ نو اللہ تعالیٰ نے ایک شان عطا فرمائی مقام عطا فرمائے تے اس سے واسطے ہی حضور دے امتی کلمہ پڑھن والے حضرت مولا کائنات حضرت علی المرتضیٰ نال پیار کردیاں ہویا نظر آوندے سامعین کرام تائیں تے بندہ بندہ کہندیا پہ نظر آوندا ہے اہل وفا کی آنکھ کا تارا علی علی اہل آواز بلند مل کے پڑھے اہل وفا کی آنکھ دا تارا علی علی تے ہوندہ ہے تے علی علی دا نام ذرا آواز بلند رہا جے اہل وفا دی آنکھ دا تارا اہل وفا کی آنکھ دا تارا اہل وفا دی آنکھ دا تارا رحمت نے لے لیا مجھے آغوش نور میں رحمت نے لے لیا مجھے آغوش نور میں میں نے کبھی جو رو کے پکارا علی علی میں نے جو رو کے کبھی پکارا سامعین کرام حضرت مولا کائنات حضرت مولا علی المرتضیٰ دا مقام و مرتبہ ہے حضرت مولا علی نو اللہ نے شان عطا فرمائیے مسلمانوں خندق دا موقع ہے غزوہ خندق دا موقع ہے ایک بڑا پہلوان کافران دے والوں جندہ نا
عمر بن عبد ود او کافر ایسا پہلوان ہے کلا ہو کے 1000 بندیاں دا مقابلہ کردا ہے کلا پہلوان 1000 بندیاں 1000 جڑے گھوڑے تے سوار ہو کے جنگ کردے نے اے کلا سوار 1000 بندیاں دا مقابلہ کرن والا پہلوان ہے جندا نام عمر بن عبد ود خندق دا موقع ہے اے عمر بن عبد ود جھنڈا پکڑے تے میدان چترے میدان چتر کے کہندے ہے کوئی میرا مقابلہ کرن والا ہے کوئی میرا مقابلہ کرن والا جن اپنی طاقت ایمان ہوئے جن دے کل اپنا طاقت پیسے دی ہوئے یا اپنی طاقت جسم دی ہوئے ان دے اندر تکبر بھی آ جاندہ ہے ان دے اندر مسلمانوں ذرا ریاکاری بھی آ جاندی ہے میدان چ جھنڈا لے کے کافراں والوں اترے آئے تے کہندا ہے کوئی میرا مقابلہ کرن والا ہے کوئی جڑا بندہ میرے نال مقابلہ کرے گا حضرت مسلمان تشریف فرمانے نبی دے صحابہ تشریف فرمانے حضرت علی اٹھے نے حضرت مولا کائنات حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ مسلمانوں آپ کھڑے ہوئے تھے پاک نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کر دینے سونیا مدینے والے آئے میں نو اجازت دے وہ اندہ مقابلہ علی کردہ ہے اندہ مقابلہ علی کردہ ہے میں نو اجازت دے وہ مسلمانوں آمینہ دلالے نہیں فرمایا علی تو بیٹھ جائے اے عمر بن عبد ود 1000 بندیاں دا مقابلہ کرنا ہے علی تو نہ جائے پاک نبی نے منع نہیں فرمایا کیونکہ پاک نبی جان دینے جو عمر بن عبد ود میرا علی بھی شیر خدا ہے میرا علی بھی حیدر قرار ہے میرا علی بھی اللہ نے طاقت عطا فرمائی ہے پاک نبی نے روکیا نہیں پاک نبی نے روکیا نہیں بلکہ پاک نبی نے اپنی تلوار جندہ لقب ذوالفقار پاک نبی نے اپنی تلوار حضرت مولا کائنات آپ حضور نے خود اپنے ہتھاں دے نال تلوار پکڑی تے علی دی ہاتھ ہچ پکڑائے جنہوں تلوار آمینہ دا لال پکڑاوے وہ بھویں 1000 بندے دا مقابلہ کرنا ہوئے اے دے نال ہاتھ علی دے تے تلوار وچ حضور پکڑا رہے نے آمینہ دے لال نے اپنے ہاتھ مبارک دے نال علی دی ہاتھ ہچ تلوار پکڑائی تے حضور نے اپنے ہاتھاں نال امامہ شریف علی دے سر تے رکھے علی نو تیار کیتا ہے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے پھر جا کے حضرت مولا کائنات نو جدوں امامہ رکھ کے تلوار پکڑائیے تو پھر آمینہ دلال نے ہاتھ اٹھائے نے حضور علیہ السلام نے فرمایا اللہم آئنہ علیہ یا اللہ میرے علی دی مدد فرمائے مسلمانوں جدو حضرت مولا کائنات حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ تلوار پکڑی میدان چلے گئے حضرت مولا کائنات فرمان دینے اے عمر بن عبد ود تو کیا سی قریش وچوں کوئی بندہ مینوں چنگی گل دی تبلیغ کرے میں من جاواں گا میں تینوں تبلیغ کر رہا ہوں میں کہنا وا فإنی ادعوک الی اللہ و الی رسولہ و الی الاسلام میں کہ سونیا سمجھ آیا جے اتھو پتہ چل گیا جہاد اور ہوندا ہے دہشت گردی اور ہوندی ہے دہشت گردی دے وچ بچے بھی ذبح عورتاں بھی ذبح ہو جاندیاں نے جوان بڈھے وڈیرے سارے غرق ہو جاندے نے گناہگار تے بے گناہ سارے انو تباہ کیتا جاندہ ہے اینو دہشت گردی آندے نے جہاد بچیاں تے عورتاں نال نہیں مرداں نال کیتا جاندہ ہے پھر جہاد جاندیاں بامب نہیں ماریا جاندہ جہاد دا طریقہ ہے وے حضرت علی گئے انہاں کیا عمر بن عبد ود تو آکھیا ہے نا میں مقابلہ کراں گا میں قریش دی گل مان جاواں گا اس آکھیا ہاں میں اپنے وعدے تے پکا حضرت مولا کائنات نے فرمایا پھر علی کہندہ ہے اے کفر چھاڑ دے تے اللہ دی طرف لوٹ آ کفر چھوڑ دے رب دی طرف لوٹ آ فإنی ادعوک الی اللہ میں تین بلا رہا لوٹ آ رب دی طرف
آ جا نبی دی طرف الاسلامی کلمہ پڑھ کے مسلمان ہو جا. وہ بدبخت آیا اس آکھے من نہ رب دی ضرورت ہے نہ من نبی دی ضرورت ہے نہ من کلمہ پڑھن دی ضرورت ہے اور کوئی گل ہی تے علی او دس. حضرت مولا علی فرماندے نے پھر تلوار کٹ دے میرے نال مقابلہ کر لے, پھر نکال تلوار تے علی نال مقابلہ کر. عمر بن عبد ود نے آکھیا علی تو رشتے چ میرا بھتریجا لگنا ہے, تو بھتیجا لگنا ہے میرا رشتے چ, اس واسطے میرا نہیں دل کردا کہ میں تینوں قتل کر دیواں. تے علی دا جملہ سنیا جے تے سینے ٹھنڈ پہ جائے جدوں اس آکھیا نا میرا دل نہیں کردا کہ میں تیرے تے تلوار چلاواں. حضرت مولا کائنات فرماندے نے لاکنی واللہ احب ان اقتلک. حضرت مولا علی فرماندے نے تیرا نہیں دل کردا علی دا دل کردا ہے, اللہ دی قسم ہے میں تیرا سر تن تو جدا کر دیواں کیونکہ تو میرے نبی دا دشمن ہے. کہ تیرا نہیں دل کردا علی دا دل کردا ہے میں تیرا سر تن تو جدا کر دیواں کیونکہ تو میرے نبی دا دشمن ہے. اس نے گل سنی, سوار سی گھوڑے تے نیچے اتریا, اس پہلا وار کیتا بڑے زور دے نال. حضرت مولا کائنات نے ڈھال نہ روکیا, وار اتنا سخت سی کہ ڈھال نو پھاڑ کے اس کافر دی تلوار حضرت مولا کائنات دے سر مبارک نال ٹچ ہوئی تے سر زخمی ہویا, لیکن حضرت مولا کائنات گرے نہیں. اگلا نمبر حضرت مولا علی دا سی. سبحان اللہ. بس نے جہنم کر دیتا ہے کیونکہ وہ بندہ جڑا ہزار بندیاں دا مقابلہ کردا ہے لیکن جو ہزار دا مقابلہ کردا ہے کہ علی بھی ہوئے جن ایمان نہ حیدر رکھیا ہے, جن ایمان نہ علی سمتنی امی حیدر. علی فرماندے نے تو عمر بن عبد ود تے میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے. اللہ اکبر کبیرہ. اہل وفا کی آنکھ دار تارا رحمت نے لے لیا مجھے آغوش نور میں, میں نے کبھی جو رو کے پکارا, میں نے جو رو کے کبھی پکارا. سامعین کرام اہل سنت دا مزاج ہے. اس منبر تو ابو بکر صدیق دی صداقت دے نغمے سنن نو ملدے نے. اس مسجد دے اندر حضرت عمر فاروق دا ذکر کیتا جاندا ہے, حضرت عثمان غنی دا ذکر کیتا جاندا ہے, حضرت مولا علی المرتضی دا ذکر کیتا جاندا ہے. اہل سنت و جماعت دا مزاج ہے. اے صدیق ابو بکر نو صدیق مندے نے, عمر نو فاروق مندے نے, عثمان نو ذوالنورین مندے نے, علی نو مولا مندے نے, ابو بکر نو بھی منن والے نے, حضرت امیر معاویہ نو بھی منن والے نے, حسن نال بھی پیار کردے نے, پاک حسین نال بھی پیار کردے نے. اہل سنت دا نظریہ تے عقیدہ ہے پاک نبی دے سارے صحابہ بھی جنتی نے, پاک نبی دی آل بیت ہر فرد بھی جنتی ہے. آل بیت شہزادیاں نو سلام کرن والا ہے بندہ سنی بن جاندا ہے, پاک نبی دے سارے صحابہ نال پیار کرن والا بندہ سنی بن جاندا ہے. سنی ہوندی اصل وچ ہوئے جن دے خون صحابہ تے اہل بیت دے نال بے وفائی کرنی نہ ہوئے, حلالی بندہ ہوندی ہوئے جن دے عقیدے دے اندر, جن دے جسم دے اندر, جن دے خون دے اندر, جن دے نسل دے اندر نبی دین ختم نبوت دا بھی عقیدہ ہوئے, نبی دے صحابہ دی صحابیت دا بھی پیار ہوئے, تے آل بیت دے شہزادیاں نو بھی سلام ہوئے. اس تو اگے پیچھے بندہ طریق پڑھ کے ہزار کتاباں بھی کھا کے بندہ لکھاں کروڑاں حوالے دے چھڑے, جڑے نبی دے یاراں دا گستاخ ہے سنی نہیں ہو سکدا, جڑے نبی دے آل بیت دا گستاخ ہے سنی نہیں ہو سکدا. سنی بنن واسطے بھائیا غیرت ہونا ضروری ہے. اللہ اکبر. اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے آج تو صدیاں پہلے فیصلہ کر دیتا. اعلیٰ حضرت فرماندے نے حق بدست حیدر قرار,
لیکن حضرت امیر معاویہ بھی ہمارے سردار، ان پر لعن و تشنیع، تان و تشنیع کار فجار۔ آپ فرماندے نے علی علی ہے، لیکن حضرت امیر معاویہ بھی نبی دے صحابی نے۔ اللہ ہن قرآن ہوئے تے قرآن نو منن دا مطلب یہ نہیں کہ بندہ بخاری چھڑ دے وے، قرآن نو منن دا مطلب یہ نہیں بندہ حدیث چھوڑ دے وے۔ قرآن دا اپنا رتبہ ہے، نبی دے فرمان دا اپنا مقام ہے۔ قرآن ورگی حدیث نہیں ہو سکتی تے لیکن حدیث دا انکار بھی نہیں ہو سکتا۔ میں کہ علی بھاویں شیر خدا نے، علی علی نے، لیکن حضرت امیر معاویہ بھی حضور دے صحابہ نے۔ دعا ہے اللہ رب العزت سن حضور دے صحابہ اہل بیت دا ادب، احترام اور محبت نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔